بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجنو، مترو، ٹھیک ٹھاک ہو؟ امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل کرم، شکر اور رحمت نال بالکل ٹھیک ٹھاک ہووگے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آغاز۔ ولاگ کچھ ایہہ ہے کہ جناب جیہڑی ساڈی فارچونر ہے نا، آئی مین کہ Wagon R VXL، Suzuki Wagon R VXL 2022 model, bumper to bumper genuine, اوہ جناب والا اج سیل کرن واسطے جا رہیا میں سیالکوٹ، ٹھیک ہے۔ پہلے اک بندے نے مینوں شو روم والے نے 30 لکھ روپیہ ریٹ لایا سی، لیکن اک ساڈے بہت ہی پیارے دوست نیں حافظ عثمان صاحب، اوہناں کولوں تقریباً میں 5 توں 7 سال گڈی رینٹ تے چلائی ہے۔ مختلف گڈیاں، ویگن آر، کرولا، فارچونر وغیرہ گڈیاں رینٹ تے لے کے جاندے رہے آں۔ تے اوہناں نے کہیا سی، "یار، تسی گڈی جدوں سیل کرنی ہے، سب توں پہلے مینوں فون مارنا، میرے کول آنا ہے، فیر تہانوں میں مارکیٹ دے حساب دے نال ریٹ جو لگے گا، اوہ توں میں تہانوں انشاءاللہ بہتر ریٹ لاواں گا تے گڈی تسی مینوں دینی ہے۔" کیونکہ اوہنوں پتہ گڈی ساڈی اک ہتھ دی چلدی ہے، گھر دی گڈی ہے، بالکل صاف ستھری گڈی ہے۔ گڈی الحمدللہ بمپر ٹو بمپر جینوئن ہے، کوئی ان ٹچ پیس نہیں ہیگا، ٹھیک ہے، مطلب کوئی ٹچنگ پیس نہیں ہیگا اوہدا، بالکل صاف ستھری گڈی ہے، گھر دی چلی دی۔ تقریباً 47، 48 ہزار چلی ہوئی ہے۔ تے پہلے اک نمبر نا کم ہے، جیہڑی اوہنی ساؤنڈ مشین والی ہوندی، جیہڑی اڈا جیہڑا ہوندا نا، اوہدا پتہ جیہڑا ہوندا، لوہے دا پتھر جیہڑا ہوندا نا، اوہ جناب خراب ہویا پیا۔ اوہ بازار جانا سمبڑیال لین، اوہ لے کے آنے آں۔ تے فیر انشاءاللہ جناب نکلنے آں سیالکوٹ، دو تن شو روم پھراں گے، جتھے کوئی ریٹ چنگا لگا، اوتھے گڈی جناب سیل کر۔ پہلے تے جانا حافظ عثمان صاحب کول، بہت ہی ساڈے پیارے بھائی نیں، اللہ پاک ذات اوہناں دے مزید کاروبار چ برکت عطا فرمائے اور دراز عمر عطا فرمائے، کیونکہ اوہ حافظ وی نیں اور مفتی وی نیں اور اوہناں دا رینٹ دا وی کم ہے، ہور وی دیگر اوہناں دے معاملات نیں۔ تے پہلے اوہناں کول جانا بندا ہے، کیونکہ اوہناں نے پہلے مینوں کہیا سی۔ تے اوہناں کول جا کے تے فیر انشاءاللہ ڈیسائیڈ کراں گے۔ جے اوہناں ریٹ کوئی بہتر لا دتا، پیمنٹ کیش دے دتی، تے گڈی اوہناں دے حوالے، تے جے تے کسے ہور نے پیمنٹ کیش کر کے ریٹ اوہناں نے وی بہتر لا دتا، تے گڈی اوہناں دے حوالے۔ کیوں یار، تہانوں پتہ ہر بندہ کہندا کہ میری چیز جیہڑی ہے نا، اوہ زیادہ توں زیادہ پیسے دی کہ وکے، ٹھیک ہے نا؟ تے اوہ فیر ویکھاں گے انشاءاللہ، اوہ ساڈے بھائی نیں، جنج کہن گے جناب والا، اونج کر لواں گے اسی، کیونکہ ساڈے نال اوہناں دے بڑے اچھے تعلقات رہے نیں۔ اوہناں کدے سانوں رینٹ دے بارے وچ نہیں سی پچھیا کہ بھائی تسی گڈی لے کے گئے، ہاں وی رینٹ۔ اسیں فون کر دینے آں، "حافظ صاحب گڈی"، اوہناں کہیا، "بھاجی نہ آیو، سمبڑیال پہنچانی ہے، کتھے پہنچانی ہے؟" تے اوہ جناب والا گڈی اسیں استعمال کر کے گڈی واپس کردے رہے آں۔ تے سانوں اوہناں نے ایہہ نہیں کہیا، "اشفاق صاحب رینٹ"، ایہہ اینی بندے نی تھوڑی گل ہوندی ہے کہ اوہناں نے کہیا، "بھاجی گڈی سمبڑیال پہنچانی ہے کہ گڈی تسی ایتھے آن کے کھڑنی ہے۔" بعض اوقات میں ایسا وی ہویا ہے کہ گڈیاں اوہناں کول میں سمبڑیال وی منگاندا رہیا۔ دو گڈیاں تے اوہ آندے رہے نیں، اک گڈی مینوں دے جاندے رہے نیں، اک گڈی واپس چلا جاندے رہے نیں، ٹھیک ہے۔ تے رینٹ ول وی نہیں پچھیا۔ تے یار، ایڈے اچھے انسان ہون دے باوجود اسی گڈی باہر سیل کر دئیے تے فیر کوئی فائدہ تے نہ ہونا ساڈی 5-7 سال دی یاری دا۔ گڈی انشاءاللہ اوہناں نے دینی آ، بھاویں سانوں تھوڑا ریٹ لا دین، بھاویں بہتا ریٹ لا دین۔ تے چلنے آں بنا ٹائم ویسٹ کیتے پہلے سمبڑیال منڈی چ پتھر لین، فیر انشاءاللہ سیالکوٹ۔ نکلے آں جناب باہر تے ایدھر منڈیاں نے نا کم پا دتا ہے۔ اک نے وچ ایہہ دیکھ رہے ہو، لوہا آ گیا، گولی ٹائپ جیہڑی ہوندی ہے نا، وائرنگ دی گولی آ گئی ہے۔ اور ایہنے جناب چھری وی توڑ دتی ہے، اوہ ساریاں چھریاں جناب اوہنوں خراب کر دتیاں نیں، ٹھیک ہے۔ مگر مال تے تھوڑا جیہا رہ گیا سی، لیکن ایہہ کہ ایہہ جیہڑا کم پے گیا نا، ایہہ بڑا خراب کم پے گیا۔ کنیاں چھریاں خراب ہوئیاں نیں؟ ہیں؟ کنیاں خراب ہوئیاں نیں؟ ایہہ اک آئی، اک آئی، اک آئی۔ دو ترے ہو گئیاں نیں۔ دو ترے ہو گئیاں۔ چل ایہہ کھول لینا، ایہہ والی جیہڑی ہے۔ ایہہ کھول کے فیر اوہ اینا کو مال کڈھیے۔ ایہہ جناب پج گئے آں، دکان ہے بڑی پرانی، ایتھے اگوں وی پتے شتے لیندے رہے آں۔ تے ہن پتے جناب ویکھنے آں، انچی دا لینا کہ 1.5 انچی دا لینا۔ ایہہ تاں 1.5 انچی دا، لیکن سانوں چاہیدا انچی دا۔ لیکن ایہہ یار تھوڑا جیہا نا ہور دے کوئی اندروں کڈھ کے۔ اک پیا ہے۔ ویکھ لو سرکار، ویکھ لو، جے ہے تے دے چھڈو۔ ایہہ تے بہتا وڈا ہے۔ بس ہے۔ اوہی فیر دیکھ۔ چلو، ایتھوں تہانوں جناب کہاڑیاں، تیسیاں، دستے اور جناب والا گینتیاں دے دستے، ہتھوڑیاں شوڑیاں، ہر چیزاں تہانوں جناب ایتھے مل جان گیاں۔ چلو فیر اوہی دے دیو سرکار۔ مناسب ریٹ تے ہر چیز ملے گی۔ ربٹاں شبٹاں، کل شل، بالٹیاں، تار اور ہور کی کی ہے استاد جی؟ سیلنگ دا سامان سارا ٹوٹل۔ سیلنگ دا سامان سارا ٹوٹل؟ ہاں۔ بیلٹ شیلٹ ہر چیز؟ بیلٹ نہیں۔ اوہ بیلٹ وی پئے نیں نا؟ اوہ نہیں آ۔ اچھا، اچھا۔ چلو، اوہی دے دے فیر پتہ۔ کی ریٹ آ نالے؟ ہاں، سب کی ریٹ آ؟ ایہہ پتے دا۔ ہاں جی، ایہہ والا پیس دے۔ 10 انچ۔ جی، ٹھیک ہے، 10 انچ صحیح ہے۔ ہاں جی؟ سب ریٹ دسو، نواں لین جاؤ وی 1500 دے ریٹ دے نیں۔ لو جناب والا، گڈی میں آیا اک واری نا شو روم دا فرض کرے واش کروا لئیے، گڈی بہت گندی ہوئی پئی ہے۔ تے عین سامنے جناب پمپ آ اٹوک دا، ایتھوں جناب گڈی واش کراؤنی آ پہلے نمبر تے نا۔ گڈی واش ووش ہوئے، دھوتی دھاتی دی ہوئے تے فیر ای کوئی اگلا بندہ وی ریٹ بھرن نوں راضی ہوندا۔ تے گڈی پہلے واش کروا لئیے، فیر انشاءاللہ لے کے نکلنے آں سیالکوٹ۔ گڈی دی تسیں حالت ویکھ رہے او، بڑی گندی ہوئی پئی اے جناب اندروں باہروں۔ پہلے واش کروا لئیے، فیر انشاءاللہ جیہڑا نا سیالکوٹ کھڑنے آں۔ لو جی، حافظ عثمان صاحب نال میری گل ہو گئی اے۔ اوہ کہہ رہے نیں کہ تسیں نا سیالکوٹ گھنٹے گھر آ جاؤ تے بہہ کے سارے معاملے جیہڑے نیں اوہ ویکھ لینے آں۔ تے اسیں وی اپنی ریکوائر دساں گے کہ ساڈی گڈی وی ایہہ ریکوائر آ، اوہ وی اپنا ریٹ دسن گے، اسیں وی دساں گے۔ اگر جے معاملہ کوئی طے پا گیا، انشاءاللہ العزیز ٹوکن پھڑاں گے تے اوہناں کول جناب 1 مہینے the time لاں گے تے عید تک، تے عید تک سانوں گڈی چلا لین دیو تے عید توں بعد گڈی تہاڈے ہینڈ اوور کر داں گے تے تسیں سانوں ساڈی پیمنٹ وصول کر دینا، ٹھیک اے، دے دینا۔ تے ہن جا کے پتہ لگنا اے کہ سارے معاملے بہہ کے ویکھنے آں کی کوئی نظام بندا اے کہ اوہ کی گڈی the rate لاندے نیں۔ پہلے تے ویسے دسیا کہ تہانوں کہ 30 لکھ تے گڈی the rate لگ چکیا دا اے۔ ہن جا کے ویکھنے آں کہ اوہ کنا ریٹ لاندے نیں، اوہناں دی کی سمجھ چ آندا اے، ساڈی کی سمجھ چ آندا اے، تے اوہ فیر سارے معاملے جیہڑے نیں اوہ بہہ کے ڈسکس ہونے نیں۔ فی الحال میں پجا اپنا نے سہو والے تے جناب والا روڈ جیہڑا نواں بن گیا، بڑا زبردست قسم دا۔ ایہہ جناب گھنٹہ گھر آ اور ایہہ جناب دے سارے سائیڈ تے نا، اگلی سائیڈ تے بالکل سارا گھنٹہ گھر اے، مطلب کینٹ ایریا سارا۔ اور ایہہ ادھر جناب سٹار لائٹ دی دکان بڑی زبردست قسم دی، ٹھیک اے۔ اور ایتھے برانڈ دی جنیاں وی دکاناں نیں، اوہ ساریاں اگلی سائیڈ تے کر گئے نیں، گھنٹے گھر دے اگلی سائیڈ تے کر گئے، بالکل کینٹ سائیڈ تے۔ بڑیاں زبردست قسم دیاں جناب ایتھے شاپاں نیں۔ ایہہ سٹار لائٹ شوز جیہڑا بڑا زبردست شوز اے پاکستان دا۔ ایہہ جناب اوہناں the shop اے۔ ٹھیک اے۔ انتظار نا، انتظار اک بہت ہی ڈاڈھی شے ہوندی اے۔ انتظار کسے دا وی ہوئے، بڑا ہی اک، جیہنوں کہندے نا، تکلیف دہ منظر ہوندا۔ لو جی، عثمان بھائی نے کہیا کہ میرے پچھے پچھے گڈی لا دیو، اوہناں دے پچھے پچھے جا رہے آں جناب۔ ایہہ جناب اگلی گڈی اوہناں دی جا رہی اے، ایہہ سلور کلر دی جیہڑی اے۔ اوہ کہہ رہے نیں کہ میرے پچھے نوں فالو کردے کردے آ جاؤ۔ اوہ اشارہ کروا رہے نیں کہ سائیڈ تے لاؤ گڈی۔ ایہہ نیں جی اپنے ماشاءاللہ عثمان بھائی۔ السلام علیکم جناب، کی حال اے؟ الحمدللہ جی۔ 1 hour later. تو جناب والا عثمان بھائی کول ہو آئے آں۔ عثمان بھائی نے اپنا ریٹ جیہڑا نا اوہ گڈی دا دس دتا، تہاڈی گڈی ایتھوں مطلب اینی رینج توں لے کے اینی رینج تک سیل ہو جائے گی۔ اسیں اوہنوں کہیا جناب والا ٹھیک اے، جدوں اسیں گڈی سیل کرنی ہوئے گی انشاءاللہ تہاڈے تک ضرور آواں گے۔ کہ اوہناں نے کہیا اسیں وڈی نکی عید توں بعد نا گڈی فوراً سیل کر دینی اے۔ تے اوہ نا جناب والا اک دو شو روم کول ہو کے پچھنے آں کی کوئی ریٹ شیٹ لگدا بھلا ہور کوئی شو روم توں۔ گڈی جیہڑی اے جناب، چار پنج شو روم توں چیک کروائی اے۔ گڈی the rate الحمدللہ ٹھیک ہی لگ رہیا، لیکن بھائی ہوری جناب تصویراں لے رہے نیں۔ اوہ کہہ رہے کہ جے کوئی کسٹمر آئے گا، انشاءاللہ تہانوں انفارم کراں گے۔ نمبر بھائی ہور لے لیا تے نمبر لین توں بھائی ہوری کہہ رہے نیں کہ تہانوں انشاءاللہ اسیں انفارم کراں گے۔ اگر تہاڈا ذہن مطمئن ہویا اچھی پیمنٹ تے، تے کیش پیمنٹ تے گڈی جیہڑی سیل کر دیواں گے، تسیں مینوں نمبر دے جاؤ۔ تے بھائی ہوراں نمبر دے دتا، بھائی ہوری تصویراں کھچ رہے نیں۔ انشاءاللہ کہہ رہے نیں کہ گڈی تہاڈی اچھے ریٹاں تے سیل کر دینے آں۔ لو جناب والا، الحمدللہ گڈی دا جیہڑا نا ریٹ اچھا ہی لگ رہیا، مطلب نا جو میں سوچیا سی نا گڈی اینے تک نکل جانی چاہیدی اے، گڈی الحمدللہ اوسے ریٹ تے نکلے گی۔ لیکن ایہہ کہ تھوڑی جیہی محنت کرنی پئے گی، 2-4 دن ویٹ کرنا پئے گا، شو روم پھرنے پین گے، مطلب نا کوئی اچھا کسٹمر لبھنے پئے گا۔ گل کرن دا مقصد اے کہ اگر اسیں کسے شو روم والے نوں دینے آں نا، ڈیلر نوں، تے اوہنے اپنا وچ مارجن رکھ کے لینا اے۔ اگر اسیں ڈائریکٹ کسے بندے نوں دینے آں نا، مطلب جیہنے چلانی اے، اوہنوں دینے آں، تے فیر تے گڈی آ جیہڑی اے نا اوہ 28.5، 29، 28.5، 29 دے راؤنڈ اباؤٹ گڈی الحمدللہ جائے گی۔ تے فی الحال جناب مینوں ایمرجنسی جانا پے گیا پنڈ۔ ابو جان دی طبیعت کچھ ناساز اے، کیونکہ اوہناں دے گھٹنے چ نا بہت درد ہونا شدید شروع ہوئی اے۔ تو ایتھے سیالکوٹ اک نواں ڈاکٹر سپیشلسٹ اے پین the, گھٹنیاں دا، گوڈیاں دے درد دا۔ تے اوہناں کول ابو جان نوں لے کے نا، افطاری توں بعد اوہناں ٹائم ملیا، 5 وجے توں لے کے 8 وجے تک اوہناں نے بیٹھنا اے۔ تے افطاری کرن توں فیر ابو نوں نال لے کے فیر آواں گے انشاءاللہ۔ فی الحال میں پجا رسول پور پھلیاں تے جانے آں جناب۔ ایہہ میرج ہال چ جناب اک برات کھاتی دی اے۔ ٹرک والیا، ٹرک والیا، مینوں بہت جلدی ہیگی اے، توں اک کر کے مینوں رستہ دے بس توں۔ رستہ دے بھائی اپنے نوں، بس نا جلدی جلدی پنڈ پجاں میں بس، کیونکہ والدین توں کوئی چیز عزیز نہیں۔ دولت، گڈیاں، بزنس، کوئی چیز نہیں اے والدین توں اگے جناب والا۔ تے بس ایہی اے کہ اللہ پاک دی ذات ساڈے والد محترم نوں صحت یابی اور لمبی زندگی عطا فرمائے، ساڈی زندگی وی اوہناں لگ جے۔ تے کیونکہ اسیں نا ابو جان دا بہت جگہ توں ٹریٹمنٹ کروا چکے آں، لاہور، فیصل آباد، فیر جناب اعلیٰ سیالکوٹ دے ایریا چ کوئی ڈاکٹر نہیں چھڈیا ہیگا۔ کوئی حکیم ہے، کوئی ہومیوپیتھک ہے، کوئی انگریزی ہے، کوئی وی مطلب کہندا ہے کہ اسیں نہیں چھڈیا جتھے کوئی ابو نوں نہیں لے گئے۔ لیکن ایہہ کہ آرام کتوں نہیں، فاقہ کتوں نہیں ہویا وی۔ لیکن اوہ سیالکوٹ اک بندہ آیا تے ہے سپیشلسٹ لاہور دا ہی ہے، گھٹنیاں دے درد دا، تے اوہناں دے کول لے کے جا رہے آں جناب اعلیٰ۔ اللہ خیر کرے، انشاءاللہ پورا امید آ کہ افاقہ ہوئے گا انشاءاللہ العزیز۔ تے میں سب کھلنے ضرور یار، والد محترم واسطے دعا کرنا۔ لو جناب اعلیٰ، فائنلی الحمدللہ جناب خیر و عافیت نال جناب پنڈ اپنے جناب پج گئے آں۔ ایہہ سامنے جناب ساڈے پنڈ دا کچھ اس طرح the view نظر آ رہیا۔ ایہہ سارا جناب پیلیاں ایریا اے، ایہہ اپنا پنجاب سکول سسٹم اور ایہہ جناب اپنے کھیت نیں۔ الحمدللہ جناب اپنے پنڈ پہنچ آئے آں۔ جی الحمدللہ گھر پجے آں تے گھر جناب افطاری وی سارا سامان بالکل ریڈی اے۔ جناب چٹنی اے، ایہہ جناب کھجوراں نیں، مالٹا اے، اس بعد جناب سموسہ اے، خربوزہ اے، کیلا اے اور ایہہ وی مالٹا، رائتہ، اس توں بعد جناب پکوڑے، سموسے، بریانی، روح افزا، فانٹا، الحمدللہ ہر چیز بالکل جناب ریڈی اے۔ صرف روزے انتظار اے، روزہ کس ٹائم کھلے۔ الحمدللہ جناب افطاری کر لئی اے تے پیش خدمت ہوئی اے جناب گرما گرم چائے۔ آئے ہائے۔ تے ہن جناب لگے آں نکلن سیالکوٹ ابو جان لے کے، تے ایہدے نال جناب اج دا ولاگ کرنے آں ایتھے ختم۔ اپنے میزبان بندے ناچیز اشفاق احمد نوں دیو اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ۔ اوکے، اللہ حافظ۔